جدوں سونے اللہ جی دا دیدار ہوئے گا۔ صحابی پوچھدا اللہ دے حبیب جی اوتھے اتنی خلقت ہوئے گی، رش ہوئے گا، بڑی دنیا ہوئے گی، اللہ دا دیدار کیویں کرانگے؟ مشکل نہیں آئے گی، تکے نہیں وجن گے، دقت پیش نہیں آئے گی۔ فرمایا میرے پیر نے، میرے مرشد نے، او میرے پیارے صحابیہ، جویں آسمان تے چاند نو ویکھ دے ہو، جویں آسمان تے چاند پیا نظر آندا ہے، ایویں کل جنت دے اندر جنتی اللہ دا دیدار کرنگے۔ او کڈا سونا سماؤ پر بہار ہوئے گا، جدوں سونے اللہ جی دا دیدار ہوئے گا۔ اوتھے اے ویکھ دے، تسی آمین آکھنا ہے، اوتھے اے ویکھ دے، اے سدھو پورا دے رہن والے ہو، اردا گرد آن والے ہو، انشاءاللہ سارے اوتھے ہوانگے، انشاءاللہ سارے اوتھے ہوانگے۔ اوتھے ویکھ دے، اوتھے ویکھ دے، اے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔